الحمد للہ الحمد للہ الذی لم یتخذ ولدا ولم یکن لہ شریک فی الملک ولم یکن لہ ولی من الذل وکبرہ تکبیرا۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ قال اللہ تبارک و تعالی فی مقام آخر هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔ وقال اللہ تبارک و تعالی فی مقام آخر لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فأنزل السکینۃ علیہم وأصابہم فتحا قریبا۔ قال النبی صلی اللہ علیہ وسلم لا تسبوا اصحابی کالنجوم۔ صدق اللہ العظیم۔ تمام تعریفات تمجیدات کبریائی بڑھائی اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات واسطے جیڑا ساری کائنات دے نظام نو چلان والا اور پھبان والا ہے۔ ان گنت لا تعداد درود و سلام امام الانبیاء
شفیع المذنبین رحمۃ للعالمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ دکھیاں دے دلاں دی بہار میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس اطہر و اعلیٰ و بالا واسطے۔ عزیز دوستو، صاحب و ساتھیو، اج دی اس پروقار مجلس دے اندر میں تساں احباب دے سامنے نبی علیہ الصلاۃ والسلام دے نال صحابہ کرام دا پیار عرض کراں گا۔ صحابہ دی نبی پاک نال محبت، الفت اور جان نثاری دے تذکرے قرآن و حدیث دی روشنی اندر بیان کراں گا۔ دعا ہے اللہ حق سچ بیان کرنے دی توفیق نصیب فرمائے۔ جو کچھ میں بیان کراں اللہ سنا کے انہاں دی سیرت دے مطابق عمل پیرا ہون دی توفیق نصیب فرمائے۔ قرآن مجید دے اندر اللہ رب العالمین نے فرمایا قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ و رسولہ۔ اللہ رب العالمین نے اس آیت دے اندر سارے خونی رشتیاں دا، محرم رشتیاں دا تذکرہ فرمایا اور اعلان فرما دیتا ہے اگر انہاں رشتیاں دی محبت، انہاں لوگاں دی محبت تواڈے دل اندر سما گئی اور مصطفیٰ دی محبت اور اللہ دی محبت گھٹ ہو گئی تے اللہ فرماندے نے کہ پھر انتظار کرو کتے اللہ دا عذاب نہ آ جائے، اللہ دی پکڑ نہ آ جائے، اللہ رب العالمین دا امر نہ آ جائے۔ تو پتہ یہ چلتا ہے ساری کائنات نالوں زیادہ، والدین نالوں زیادہ، اولاد نالوں زیادہ، رشتہ داراں نالوں زیادہ، خاندان نالوں زیادہ اگر کوئی پیار اور محبت دا حقدار ہے تے اللہ اور اللہ دا رسول ہے۔ اللہ دی عزت اور رسول اللہ دی عزت کرنا ضروری ہے۔ وما قدر اللہ حق کا قدر، اور اللہ رب العالمین دی جڑی رضا ہے، جڑی اللہ دی محبت ہے، اللہ رب العالمین نے بھی فرما دیتا ہے من یطیع الرسول فقد اطاع اللہ۔ میرے رسول دی اتباع کر لو، تابع داری کر لو، میں اللہ خود بخود ہی راضی ہو جاواں گا۔ پھر ایک مقام تے سورہ آل عمران اندر اللہ رب العالمین نے فرمایا قل ان کنتم تحبون اللہ، اگر چاہتے ہو اللہ بھی تواڈے نال محبت کرے، پیار کرے، تے اللہ رب العالمین دا حکم ہے فاتبعونی یحببکم اللہ، رسول اللہ نال پیار پا لو، اللہ دا پیار خود ہی مل جائے گا۔ تو ادھی رات نو کوئی یار دے دروازے تے آئے نا تے آ کے کنڈی کھٹکھٹائے، اندھیری رات ہوئے، آندھی چلدی ہوئے، طوفان چلدا ہوئے، کنڈی کھول کے کہے گا ہاں یار دس تینوں اس وقت کیڑی شے دی لوڑ ہے، میں تیرے تے جان دین واسطے راضی ہاں، حکم کر۔ اور جندے نال بندہ دنیا اندر پیار پا لے، کوشش کردا ہے لباس بھی اوندے ورگا ہوئے، گڈی بھی اوندے ورگی ہوئے، گھڑی بھی اوندے ورگی بازو تے پہنی ہوئے، اور مکان بھی اوندے طرح دا ہوئے، اٹھنا بیٹھنا مکمل اوندے طرح بنان دی کوشش کردا ہے، یا اعتماد حاصل کرن دی کوشش کردا ہے کہ اے بندہ میرے نال پیار کردا ہے، یعنی کہ اوندے نقشے قدم تے چلدا ہے۔ ایک دنیا واسطے پیار اور محبت ہے، پر اللہ فرماندے نے ساری کائنات نالوں زیادہ پیار کندے نال کرنا ہے؟ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے نال، انہاں دے نقشے قدم تے چلنا ہے۔ اور انہاں دا نقش قدم کیا ہے وہ اللہ رب العالمین نے قرآن مجید اندر بیان فرما دیتا ہے۔
اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں لوگاں نو اعلان فرما دیو وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا، جیڑی چیز دا میرا پیغمبر حکم دے جائے انہوں مضبوطی دے نال پکڑ لو، جیڑی چیز تو میرا پیغمبر منع کر دے وے اوندے تو رک جاؤ۔ اے ہے مصطفیٰ دی محبت، اور مصطفیٰ دی محبت دی اندر کی چیز ہے جن دے نال مل سکتی ہے؟ لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ۔ نبی علیہ السلام تے اترن والا قرآن اللہ ذوالجلال فرماندے نے نبی علیہ السلام دے طریقے دی مکمل کاپی کر لو، انہاں نو آئیڈیل بنا لو، انہاں دے نقشے قدم تے چلن لگ پاؤ، انہاں دا اسوہ حسن تو انو اپنانا ضروری، پھر نبی پاک دی محبت حاصل ہوئے گی۔ اور نبی علیہ السلام دی زبان چو نکلے الفاظ آقا فرماندے نے من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ، جن نے میرے طریقے نال پیار کر لیا، جن نے میری بات نال پیار کر لیا، جن نے میری دسی ہوئی گل تے عمل کر لیا، گویا اس بندے نے میرے نال محبت پا لئی ہے۔ اور جن دی میرے نال محبت ہو جائے نا تے نبی علیہ السلام فرماندے نے کان معی فی الجنہ، او بندہ جنت وچ میرے نال نال ہی ہوئے گا۔ اور بابا جی بڑے پیاری ترجمانی کر دینے وچ جنتاں دے عجب نظارے ہون گے، ذائقے مچھی دے لذیذ تے کرارے ہون گے، اس جنت دے وچ نبی علیہ السلام دا ساتھ نصیب ہوئے گا جنہ میرے آقا دیاں اپنائیاں سنتاں وچ جنتاں دے آقا دے او نال ہوئے گا۔ اگے اگے چل دے بلال ہون گے، ہاتھ چ سواری دی مہار پھڑ کے اگے اگے چل دا بلال ہوئے گا۔ نبی علیہ السلام دی سنت تے عمل کرنا اے ہوئی نبی پاک دے نال محبت ہے۔ اور میں تے تو محبت دا حق ہی نہیں ادا کیتا، اصل اندر جنہاں نے نبی پاک دی محبت دا حق ادا کر کے دکھا دیتا ہے، اللہ نے اونا دیاں تصویراں، اللہ نے اونا دیاں کامیابیاں، اونا دی رضامندی دے سرٹیفکیٹ قرآن مجید اندر نازل فرما کے نا ساڑھے سامنے پیش فرما دیتے نہیں۔ اسی تے حق ہی نہیں ادا کیتا نبی پاک دی محبت دا۔ آؤ تو انو نقشہ بیان کراں، صحیح بخاری دی اندر روایت موجود ہے، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول ایک آن والا آیا، آ کے عرض کردہ سونے محبوبہ مینو دسو تے صحیح نا، مینو ایک گل دی پریشانی لگی رہندی ہے، میں تواڈے نال بڑی محبت کرنا وا، بڑا پیار کرنا وا، دنیا دے اندر جدوں تسی فوت ہو جاؤ گے جنت اندر تسی بھی چلے جاؤ گے، اسی بھی چلے جاواں گے، پر تواڈا مقام تے اچیاں بندیاں دے نال ہوئے گا، میرا مقام نیویاں بندیاں دے نال ہوئے گا۔ جنت دے اندر پتہ نہیں اپنی ملاقات ہوئے یا نہ ہوئے، اللہ رب العالمین نے اینی کو گل مصطفیٰ دی زبان چو ہجے ہو ہی رہی ہے تے نبی علیہ السلام تے قرآن نازل ہو گیا ہے، من یطع اللہ ورسولہ فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ اللہ ذوالجلال فرمان دینے اے میرے محبوب کائنات انہاں لوگاں نو اعلان فرما دیو اللہ تے اللہ دے رسول دا تابعدار علیین دے نال ہوئے گا، نیک لوگاں دے نال ہوئے گا، صدیقین دے نال ہوئے گا، شہداء دے نال ہوئے گا۔ اے لوگ نے جنہاں نے نبی دی محبت دا حق ادا کر کے رکھ دیتا ہے۔ ہجے بھی بات دی سمجھ نہیں آئی، آؤ ایک صحابی دا نام عبداللہ ابن مسعود ہے،
نبی علیہ الصلوۃ والسلام نے اج منبر تے خطبہ جمعہ ارشاد فرماندے نے پے آقا علیہ الصلوۃ والسلام نے ویکھیا کہ بار بندے پھر تر رہے نے آقا فرماندے نے اجلسو بیٹھ جاؤ میرے صحابہ بیٹھ جاؤ نا اے نبی پاک دا صحابی ہے ایک قدم مسجد دے اندر رکھے دوجا قدم مسجد دے باہر رکھے آئے نبی پاک دی آواز کنا اندر پئیو اوتھے بیٹھ جاندا ہے نبی علیہ الصلوۃ والسلام دیاں اج نظراں پئیاں آقا فرماندے نے عبداللہ تینوں کیڑی چیز نے ایتھے بیٹھن تے مجبور کر دیتا ہے تے کہن لگیا سونیا محبوبہ تہاڈی آواز کنا اندر پین تو بعد قدماں نے اگے اٹھنا گوارا ہی نہیں کیتا تے قرآن نے تصویر نقشہ بیان کر دیتا ہے قرآن آندا قالوا سمعنا واطعنا غفرانک ربنا والیک المصیر اے لوگ نے جنہاں سنیا ہے فوراً عمل کر لیا ہے ہجے بھی بات دی سمجھ نہیں آئی آؤ نبی علیہ الصلوۃ والسلام نے انج گٹ پکڑیا ہے حضرت عمر فاروق دا انج جا رہے نے تے حضرت عمر فاروق فرماندے نے اے محبوب کائنات میں ساری کائنات نالوں ود کے تواڈے نال پیار کرنا وا پر اپنی جان نالوں ود کے نہیں کردا آقا علیہ السلام فرماندے نے اے عمر لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین اونی دیر تک کسے دا ایمان مکمل نہیں جنی دیر تک ساری کائنات نالوں ود کے اپنے والدین نالوں ود کے اور اپنی جان نالوں ود کے بندہ میں محمد نال پیار نہ کرن لگ جائے تے حضرت عمر فرماندے نے حضور میں ہن اپنی جان نالوں بھی زیادہ تواڈے نال پیار تے محبت کرنا وا آقا فرماندے نے اے عمر ہون تیرا ایمان مکمل ہو گیا ہے اس واسطے یاد رکھ لو ہجے بھی بات دی سمجھ نہ آئی سن لو نبی علیہ الصلوۃ والسلام دے نال صحابہ کرام دا پیار صحابہ گل منن اندر کنی پہل پہل کردے سن آقا علیہ الصلوۃ والسلام نے انج اعلان فرما دیتا ہے آقا فرماندے نے جو کچھ ہے لے آؤ جنگ واسطے تیاری کرنی ہے چندہ لے کے آؤ نا حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ اپنے گھر دا سارا مال ہی لے آئے نے اور حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اپنے گھر دا ادھا مال لے کے آئے آقا علیہ السلام فرماندے نے ویکھو نبی پاک نال صحابہ دی محبت نبی علیہ السلام فرماندے نے ابو بکر کی لے کے آیا ہے کہن لگا سونیا ہر شے لے آیا ہاں فرماندے نے گھر کی چھڈ کے آیا حضرت ابو بکر صدیق سب کہو رضی اللہ ہوتا فرماندے نے حضور میں گھر دے اندر اللہ تے اللہ دے رسول دی محبت چھڑ کے آیا ہوا سبحان اللہ نبی علیہ الصلوۃ والسلام نال اینا پیار اینی محبت ایک نہ صلح حدیبیہ دے مقام تے آیا آن والے نے آ کے گلاں باتاں کیتیاں تے مصطفیٰ دی داڑھی نو ہاتھ پکڑ کے کھچدا ہے پیا نال پتیجا کھڑا ہے کہن لگا اے چاچا ہون تیرا ہاتھ مصطفیٰ دی داڑھی وال آیا تے تن تو جدا کر دیاں گا انہا پیار نبی علیہ الصلوۃ والسلام دے نال اور نبی علیہ الصلوۃ والسلام دے نال محبت صحابہ کرام دی عروہ بن مسعود ثقفی مکے دی طرفوں آیا ہے تے آ کر کے جدوں ویندا اے نا نبی دے صحابہ دا نبی نال پیار تے مکے والیاں نو جا کے دسدا ہے آ کے ویندا ہے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ انی نبی پاک دی تابعداری کر دینے پے آقا تھک وی سٹ دینے تے انج لباں تے مل لیندے نے جا کے بیان کردا ہے اے مکے دے او مشرکو تسی انہاں دا مقابلہ نہیں کر سکدے اور ترجمانی کرن والا بڑی پیاری ترجمانی کردا ہے کہے اور وسقفی قریشاں نو جا کے میں شاہاں دے شاہی درباراں نو ڈٹھا وضو قطرے گردے او پج پج کے پکڑن کڈا سونا میں محمد دے یاراں نو ڈٹھا گرے نہ تھک دی وی ایک چھٹ زمین تے
میں محبت نال مل دے رخساراں نو ڈٹھا زمانے چ ایسی مثالی نہیں ملدی جویں میں محمد دے یاراں نو ڈٹھا۔ اینا پیار نبی پاک دے نال اللہ نے پھر قرآن نازل فرما دیتا ہے۔ اللہ فرماندے نے قالوا سمعنا واطعنا غفرانک ربنا والیک المصیر۔ پھر اگلی بات آ جاؤ، بیت رضوان دا موقع آیا ہے، پتہ خبریں ملیاں عثمان نو مکے دے اندر شہید کر دیتا گیا ہے، تے نبی علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ اکٹھے ہو جاؤ، میرے ہاتھ تے بیعت کرو۔ نبی پاک نے زبان چو لفظ بعد اندر نکالے نے، 1450 صحابہ نے اپنے ہتھاں مصطفیٰ دے ہتھاں اندر پکڑا دیتا ہے، اور اتے نبی پاک نے اپنا ہاتھ رکھ دیتا ہے، اتے اللہ پاک نے بھی انہاں دے ہاتھ رکھ دیتا ہے۔ نال نبی علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ اللہ نے مینوں پیغام نازل کر دیتا ہے کہ لقد رضی اللہ عن المؤمنین اذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا۔ اللہ فرماندے نے اے میرے محمد مصطفیٰ تیرے ہاتھ تے 1400 صحابہ نے بیعت کی تیو، جن نے ہاتھ تیرے ہاتھ تھلے آگے نے میں سارے دے گناہاں نو معاف فرما دیتا ہے۔ کون صحابہ؟ غزوہ بدر دی اندر، غزوہ احد دی اندر، غزوہ حنین دی اندر، غزوہ تبوک دی اندر، بے شمار غزوات اندر تن دوالے اینج کپڑے بھی نہیں، کھان واسطے کوئی شے نہیں، نہ کول کوجے، سواریاں بھی پوریاں نہیں، گھوڑے بھی پورے نہیں، تے نبی دی زبان چو نکلے نے الفاظ تے فوراً عمل کرنے واسطے دوڑے میدانہ دے اندر شہادت دی تمنا حاصل کرنے واسطے۔ اور صاحب دل نے بڑی پیاری ترجمانی کی تھی ہے، آندے نے ٹھڈوں پکھے تے پیروں ننگے، ٹھڈوں پکھے تے پیروں ننگے، تن دوالے لیران، نال نبی دے ٹر دے جاون بن کے وانگ زنجیران، بھوک لگے تے پتر درختاں نال شدابی کھان دے، جتھوں روکن پاک محمد اتھوں ہی رک جان دے۔ والذی ارسل رسولہ بالہدی، کہتے اللہ فرما رہے ہیں والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم، کہتے مال کے کائنات نے فرمایا اولئک ہم الراشدون اولئک حزب اللہ اولئک ہم المؤمنون رضی اللہ عنہم ورضوا عنہ، کہتے مال کے کائنات فرمانے نے میں انہاں صحابہ دے دلاں نو چیک کر لیا ہے، اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی، انہاں دے دل تقوی نال بھرے پے نے، رسول اللہ دی محبت دے نال بھرے پے نے۔ آؤ مثال بیان کراں، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایج ایک صحابی آیا، مجلس لگی ہے، آقا علیہ السلام نے ویکھی ہے ایج ایک انگوٹھی سونے دی پائی پھر دے، آقا فرماندے نے تینوں پتہ نہیں اللہ نے مرداں تے سونے نو حرام قرار دیتا ہے۔ ایلی کو بات نبی پاک دی سنی ہے تے اپنے ہاتھ چو انگوٹھی نکال کے زمین تے سٹ دیتی ہے۔ صحابہ کرام آندے نے اٹھا لے گھر کم آ جائے گی، کہنے لگا جیڑی چیز نو پیغمبر مصطفیٰ نے لا کے سٹ دین دا حکم دے دیتا ہے میں انہوں ہاتھ بھی لانا گوارا نہیں کردا۔ اور قرآن اتریا، قرآن قالوا سمعنا واطعنا غفرانک ربنا والیک المصیر،
ایک آیا نبی پاک دے کول داڑھی دا ایکو ہی وال سی تے ویکھیا وال چہرے تے نہیں آقا نے منہ پھیر لیا ہے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے اگے تیرا چہرہ سونا لگدا سی ہن تو کیوں اے چہرہ لے کے آ گیا ہے نبی علیہ الصلوۃ والسلام نو کہن لگا حضور تہاڈی سنت نال بڑا پیار سی دل کیتا کہ کنگھی کر لواں کنگھی کر دیاں وال ٹوٹ گیا سنت رکھی تے سنت تے عمل کر دیاں نبی علیہ السلام نے چہرہ پھیر لیا ہے اسی طرح نبی علیہ الصلوۃ والسلام دی خدمت دی اندر ایک آئی ہے عورت آ کے کہن لگی ہے اللہ دے نبی جی مینوں مرگی دا دورہ پیندا ہے تے نبی علیہ السلام فرماندے نے ایک کام تینوں میں دسنا وا عمل تو کر لے اللہ تینوں جنت عطا فرما دے گا نبی علیہ السلام فرماندے نے صبر کریا کر اللہ تینوں صبر دے بدلے جنت عطا فرما دین گے اس عورت نے صبر کیتا ہے 18 سال زندہ رہی ہے صبر کیتا ہے واقعہ اللہ دی جنت دی مہمان بن گئی کلے صحابہ نے نہیں بلکہ صحابیات نے بھی نبی علیہ الصلوۃ والسلام دی گل منن دی انتہا کر دیتی ہے اور سن لو نبی علیہ السلام نے اعلان فرما دیتا ہے کہ اللہ رب العالمین نے اے آیتاں نازل فرمائیاں نے قل للمؤمنین یغضوا من ابصارہم یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن اللہ نے عورتاں تے پردے نو فرض کر دیتا ہے رات نو حکم نازل ہویا ہے ساری رات مدینے دے اندر چراغ جلدے رہے گھراں دے اندر لوگاں نے انج پردیاں تے پردیاں دے پردے سی کے ٹاکیاں لا کے صبح نو حجاب تیار کر کے پا کے فجر دی نماز مسجد نبوی دے اندر آ کے ادا کر دی تھی کون صحابیات اللہ فرماندے نے قالوا سمعنا واطعنا غفرانک ربنا والیک المصیر دن بھی آقا دے نال رات بھی آقا دے نال گلاں آقا دی زبان چوں نکلیاں بعد اندر عمل پہلا کر کے دکھایا ہے ایک صحابی دا نام حنظلہ ہے شادی ہوئی ہے تے پہلی رات ہے نبی علیہ السلام دا حکم آ گیا ہے جنگ واسطے تیاری کر لو سن لو نبی علیہ السلام دا شہزادہ اینجی جنگ اندر نکل گیا ہے رستے دی اندر میدان کارزار اندر جدوں گیا ہے اللہ نے شہادت نصیب فرما دیتی ہے تے نبی علیہ السلام دے کول اوندی انج زوجہ آئی بیوی آئی اللہ دے نبی جی اندے تے غسل فرض سی غسل دوا دیا جے نبی پاک انج لب دے پھر دینی صحابہ بھی لاش لب دے پھر دینی اچانک نظر آئی لاش نبی علیہ السلام نے ویکھیا والا چو پانی دے قطرے گر دینے پہ آقا فرماندے نے انہوں اللہ دے فرشتیاں نے غسل دے دیتا ہے شادی دی رات نبی پاک دا حکم ہویا فوراً نکلیا میدان کارزار اندر شہادت اللہ نے نصیب فرما دیتی ہے اے نے وہ صحابہ جنہاں نے تن من دھن نبی پاک دو وار دیتا ہے اسی واسطے صحابہ کرام دے بارے ہر چمن چمن ہر کلی کلی ہر نگر نگر ہر گلی گلی صدیق عمر عثمان علی ایک میرے نبی دا ہم سفر سونا عائشہ دا بابا ابو بکر جیڑا نبی نال پھر گیا گلی گلی ہر چمن چمن ہر گلی گلی ایک میرے نبی دا یار پیارا جندہ نا سون کمبدا سی کفر سارا سونا عمر بہادر رب دا ولی ہر چمن چمن ہر کلی کلی ایک شرم و حیا والا نسب العین عثمان پیارا ذوالنورین بیعت کیتی ہے جس دی سونے علی ہر چمن چمن ہر کلی کلی ایک میرے نبی دا شہزادہ نا جس دا پیارا علی المرتضی نبی علیہ الصلوۃ والسلام نال پھر گیا گلی گلی ہر چمن چمن ہر کلی کلی اے نے نبی پاک دے صحابہ جنہوں نے محبت دا حق ادا کر دیتا ہے گل منن دی انتہا کر دیتی ہے اور سانو بھی نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا
فرمایا من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ. دعا ہے اللہ سانو صحابہ کرام دی طرح نبی پاک نال محبت کر کے نبی علیہ السلام دی گل منن دی اللہ توفیق عطا فرمائے. آخر دعوانا الحمدللہ رب العالمین.